بسم اللہ الرحمن الرحیم جی۔ السلام علیکم جی، کی حال چال نیں تہاڈے؟ امید کرنا تسی سارے خیریت نال ہووگے جی۔ اللہ پاک تہانوں اپنے حفظ و امان چ رکھے۔ اچھا جی، اسی آئے سی ہن ڈیرے تے، تے چینی پتی تے ختم ہوئی ہوئی سی۔ دیکھو، میں ہن نا ڈبی لے کے آ گئی آں۔ میں کہیا دوسری گتے والی نہیں لے کے جاندے یار، ٹھیک نہیں ذرا۔ تے نال لے کے آئی چینی۔ حسن اتریا سی، حسن لو۔ حسن دے کم چیک کرو، حسن نے آندیاں سار اپنے کم شروع کر تے نیں۔ حسن، ایہہ کردے پئے او؟ مٹی نال آندے ای کھیڈن لگ پئے او۔ چلو پٹی جاؤ فیر دھیان نال۔ لو وی، اوہناں نوں آکھیا سی کہ اوتھوں ذرا کُ نا ٹاہلی دے ٹاہن وڈھ دے، ایتھے لگے سن بھونڈ، اوہ ہر آندے جاندے بندے نوں جیہڑے نا لڑدے رہندے نیں اس جگہ توں۔ میں کہیا نیچے نا تھوڑی جیہی اوہدی نا کانڈ شانڈ کر دے۔ تے بھائی ہیرے نوں میں کہیا سی، نال بھائی سن، تے اوہناں نوں ویکھنے آں، لگدا نہیں ایتھے۔ لے، ایہہ کی کرن ڈئے او؟ تہانوں تے میں کہیا سی کہ صحیح طرح ایہناں دی کانڈ شانڈ کر دے، ایتھے بھونڈ لگے۔ سویر دا تہانوں آکھیا تے تسی ایتھے بہہ کے گپاں ماردے پئے او آرام نال۔ نوید بھائی مینوں آہندے ہن، "باجی ڈیرے تے کوئی نہیں آیا، اسیں گپاں مارنے آں، کم کردے رہاں گے۔" تے میں تے باجی آکھیا، تسی کدھروں آ گئے او؟ میں گھروں آئی آں، تہانوں میں آکھ کے وی گھلیا سی کہ ایہدے جیہڑا نا چنگی طرح چھان دے، تے ایتھے بھونڈ جیہڑے نا بہندے رہندے نیں، فیر آندے جاندے نوں لڑدے رہندے نیں۔ چھانگیاں تے ہے جے۔ ایہہ ویکھو ہاں کنیاں، ہک، دو، تن، چار، پنج کیتیاں نیں۔ اس توں چوکھیاں تساں گلاں کر لئیاں نیں آپس چ۔ باجی، سانوں ایہی اج ریسٹ مارنے آں، سانوں کی پتا سی تساں آ جانا اے۔ ریسٹ نوں کیوں، کوئی ویکنڈ شروع ہویا ایتھے جیہڑے ریسٹ مارنا اے؟ زمینداراں دا وی کدی مکیا جے؟ پٹھے وڈھے نیں، 17 بھریاں پٹھے وڈھے نیں، پانی آیا ویکھ، شلوار گلی اے، لاف سٹ کے آئے آں۔ بھائی ہیرا، میری گل سنو۔ جی۔ زمینداراں دا کدی کم مکیا ویکھیا جے؟ نہیں۔ تے فیر ایویں تسی ریسٹ دا نام لے لیندے او۔ کوئی نہ کوئی کم نکلیا جاندا کرن چ، چنگا سگوں کوئی صحت وی صحیح رہندی اے۔ ایہہ ویکھو، ایہہ دو ٹہنیاں صرف وڈھیاں نیں۔ فیر وی صرف دو ای ٹہنیاں وڈھنیاں سن۔ ایہہ پتا مینوں کی آہندا سی؟ صرف ہر ٹائم روٹی دے دے، یہ کر دو، وہ کر دو، ایہہ تہانوں بڑا پتا اے۔ مینوں تے ایسے تسی کتے گئے ہو تے مینوں پتا ہوندا تے میں کم نہیں سی کرنا۔ ایہدا مطلب میں نہ آواں تے تسی ایتھے بیڑا غرق کر دیو گے ڈیرے دا۔ ایہہ مینوں آہندا سی، "ملک صاحب چھڈو کم نوں، مسواکاں جوگیاں مینوں دو لاہ دیو۔" مسواکاں نے دند تیز کر کے کدھرے جنگ لڑن جانا سی۔ بیٹا، مینوں کیوں ماردے ہو؟ تسی وی نال ای ملے اس، تسی وی نال ای۔ تہاڈے کول دو لائیاں نہیں گئیاں ایہنوں؟ دو لانیاں سن۔ کم کرن۔ ادھر آ نا۔ کم وی کرن نال۔ کیہڑی جنگ لڑن جانا سی مسواک کر کے، دند تیز کر کے؟ میں ایہہ آکھیا سی کہ ایس ٹاہلی توں نہیں لاہندے، اوتھوں لاہنے آں۔ میں تے اودوں دیاں ایہہ گلاں کردا ساں پیا۔ ایہہ مینوں ڈرائی جاندا۔ میں، آہ ویکھو، آہ راہ جو اے، ایتھوں گزردا بندہ، ایتھے بھونڈ بھانڈ پیندے، اوہ منہ تے لڑ جاندے نیں۔ میں کہیا وی ایہنوں صحیح کرنا اے۔ ایہہ مینوں ڈرائی جاندا اے، کدی آہندا ایتھے فلانا ناگ رہندا، ایتھے سپ رہندے نیں، انج کھڑا ہو جاندا اے۔ تے میں کہیا میں ایتھے بہنا، میں تاں کر کے بیٹھا ساں۔ کیوں، توں سپاں دا بادشاہ ایں؟ سپاں دا بادشاہ، سپاں دا بادشاہ ایں توں، ہیں؟ تینوں جیہڑا پتا، تیری رشتے داری اوہناں دے نال کہ ایتھے فلانا رہندا، فلانا رہندا۔ باجی، میں آکھیا ایتھوں نہیں وڈھدے، اوتھوں جا کے وڈھ لینے آں۔ تے اوہ کدے ایہدا بھا ہیرا، میں اوہنوں ویکھاں بھا ہیرا مینوں جھڑکاں ایہہ جنی سپیڈ نال ہن کم لگے نا کرن، پہلے اینی سپیڈ نال کیتا ہوندا تے ہن کم مک جانا سی۔ اتوں شام ہو گئی اے۔ ایہہ مینوں ڈرائی جاندا اے، باجی ڈیرے تے کوئی نہیں آؤنا اج، مینوں پتا اے۔ مینوں وی اج مار پوا دتی فیر۔ لو، حسن، تسی کدھر آ گئے او؟ کتھے آئے او تسی؟ ایتھے کی لین آئے او؟ یار ماما۔ تہاڈے نال تاں بال ای چنگا، آندیاں سار اوہنوں ہوندی اے کہ میں آہ کم کراں، آہ کم کراں۔ چل چک ادھر سائیڈ تے باہر رکھ کے آ سکن واسطے۔ اک بندہ لائے۔ چل، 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 ادھر نکل ادھر۔ تیرے نال تاں بال ای چنگا اے۔ اج کی کھا کے آئے او؟ کچھ وی نہ کھایا، غصہ چڑھا دا کم۔ ہاں، کم بندہ ٹائم نال کردا، اپنا پھڑ کے سارا انج ای ستیاناس کیتا اے۔ ساڈے سن۔ ہیلو، ہیلو، اوہ ویکھو مخلوق دے کم ویکھو، اس کدی نہیں کم کیتا۔ کدھر چلا ہن؟ باجی، ایہہ نا، ایہہ بکری نوں پان چلاں باجی، اوہ بکری اوتھے سامنے، اوتھے میں بکری نوں پان۔ بکری نوں پا کے نا تے ٹائم نال واپس آ جائیں، اوہنوں ہضم کرا کے نہ آئیں نال۔ چل، آ ویلے مینوں نال ای جانا پینا تیرے۔ چل، چل اگاں، چل اگاں۔ نہیں تے اک کم کرنا نا پھڑا۔ ایہدے پھڑا ذرا۔ میں بکری نوں پا کے آؤں۔ پھڑا ادھر۔ چل جا کے اوہدے نال کرا کم۔ میں پا کے آنا۔ میں وی پاواں گی یار سن۔ بکری نوں پا کے آئے گا۔ مرغے وی شام ہو گئی اے۔ میں گھر بنا۔ حسن، آ جا ادھر۔ چلو، چلو۔ ایہہ لو جی، ماشاءاللہ، ڈنگر وی جیہڑے نیں نا، کھا کے نا اپنے پٹھے شٹھے، کوئی بیٹھے نیں، کوئی کچھ۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ حسن، آ جا۔ حسن ڈردا پیا، حسن، میں وی مارے بکری۔ آ لو جی۔ اوئے۔ چلو جی۔ بکری نوں پائیے پٹھے۔ آ جاؤ۔ لو بئی، آ جاؤ۔ حسن جیہڑا نا ویسے ہی آ گیا۔ لو بئی، بکری لیا کے پائی، لیکن بکری اگے ہی ترے کے ایتھے کھلری سی۔ مینوں لگدا بکری جیہڑی اے نا رج گئی۔ تے اوہ ویکھو، گرمی دی صورتحال ہے وے۔ اوہ گاں جیہڑی اگے گھبرائی سی تے اوہدے ول کر کے تے پکھا لا تا سی۔ لے وی ایہنوں کھلا۔ اوہ وکھاؤ وی، اوہ گاں ول پکھا لایا کر کے۔ گرمی اینی پیندی پئی اے نا، جانور گھبرا جاندے۔ چلو جی، کھان دینا اوہدے اگے، اس تے وی سٹیا نا کہ کھا لوے۔ کھا لیا۔ چلو، چلو، آ چلو۔ حسن، حسن، آہ کیہدا اے؟ آہ میرا۔ ایہہ وی تیرا اے؟ ہاں۔ تے اوہ والا، اوہ چھوٹا؟ اوہ چھوٹا میرا۔ ایہہ وی تیرا اے؟ ہاں۔ واہ جی واہ، ایڈا پیارا اے۔ ماما، آ چلو۔ بھائی ہیرا۔ ہاں جی۔ تسی ہن میرے پچھے ہی آ گئے ایتھے۔ او باجی، شام پے گئی اے، اذاناں the time ہو گیا، ہن سویرے وڈھ لاں گے۔ سویر دا تہانوں لایا سی، نال اوہنوں تسی کم چور نوں لایا۔ سپ بڑے بڑے وڈے نیں۔ تہانوں وی پتہ ایتھے رہندے کتھے سپ ویکھے جے کدی؟ کدی تہانوں ملے نیں سپ آ کے ایتھے؟ سپ آ گئے۔ اوہدی نیت چ سپ اے اونج ای۔ چلو ذرا ویکھیے ہن دھیان نال ذرا اوہ۔ چلو۔ کی کردا پیا۔ جاؤ چاچو نوں کہہ چکو تینوں۔ ویکھاں حال اے کوئی۔ چلو۔ اچھا جی، اج دی ویڈیو تہانوں پہلے اک ہور چیز دس جائیے۔ دیکھو جی، اسی توڑی نوں جیہڑا نا اگ لگائی ہوئی اے، کیونکہ اج کل موسم اے، کتری جیہی ہوندی اے تے نال مچھر جیہے، ڈنگر جیہڑے نا آرام نال بہہ نئیں سکدے، لیکن ہن اسی نا ایہنوں اگ لائی ہوئی اے، تھوڑا دھواں اے جیہڑا مچھراں مکھیاں ایہناں چیزاں نوں جیہڑا نا اڈاندا پیا۔ ایہہ جی ساڈی فیورٹ مجھ اے، دیکھو ماشاءاللہ، براؤن براؤن رنگ ایہدا۔ نال ای اللہ خیر رکھے۔ گندی ہوئی اے، سارا دن اوہدے چ وڑ کے بیٹھی رہی اے۔ اچھا جی، تہانوں اج دی ساڈی ویڈیو کیسی لگی اے، تسی لازمی کمنٹ کر کے دسنا۔ اک ودھیا جیہی ویڈیو لے کے فیر تہاڈے سامنے حاضر ہوواں گے۔ سانوں دیو اجازت، رب۔